پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ایک ایسے وقت وچ جد بھارت وچ اقلیتاں دے حقوق دا دن منایا جا رہا ہے، بھارتی ریاست کرناٹک وچ بہت سارے گرجا گھراں وچ ہندو انتہا پسنداں دی دھمکیاں دی بعد کرسمس دی تقریبات منسوخ کر دتی گئیاں ہیں۔ بھارت وچ اقلیتاں دے حقوق دا قومی دن ہر سال 18 دسمبر کو منایا جاندا ہے، لیکن حقیقت یہ ہے کہ ملک وچ بسنے والی اقلیتاں خاص طور دے اوتے انتہا پسند نریندر مودی دے دور حکومت وچ اپنی حفاظت تے بہت زیادہ پریشان ہیں اور مسلسل خوف دی حالت وچ زندگی گزارنے تے مجبور ہیں۔ شدت پسند ہندو بیانیاں ہون دنیا دی سب تے بڑی نام نہاد جمہوریت وچ خطرناک حد تک بددا ہویا رجحان ہے، کیونکہ بھارت وچ اقلیتاں کو تشدد اور دھمکیاں دے ذریعے پریشان کیتا جانا ہر دن دا معمول بن گیا ہے۔ مسلماناں، سکھاں، عیسائیاں سمیت نیچی ذات تے ہندوؤں دے نال دوئے اور تریے درجے دے شہریاں جیسا سلوک کیتا جا رہا ہے۔ بھارت دے کئی حصیاں وچ وسطائی مودی حکومت دی استعماری اور تعصب تے مبنی پالیسی سن اقلیتاں دا جینا حرام بنا دیتا ہے، جبکہ بی جے پی حکومت متنازع قوانین بنا کے دوئے مذاہب تے متعلق اقلیتاں کو دیوار تے لا رہی ہے۔ بین الاقوامی اداروں دی رپورٹس کے مطابق بھارت وچ مذہبی آزادی دا گراف دن بہ دن چڑھدا جا رہا ہے، ادھر تک کہ انتظامیہ، عدلیہ اور فوج دے تعلق رکھنے والے ادارے بھی ہندو انتہا پسندی دی آلودگی وچ لبڑے جا چکے ہیں۔ اس حوالے سے امریکی کمیشن برائے بین الاقوامی مذہبی آزادی سن 2021 دی اپنی رپورٹ وچ بھارتی مکرو چہرے کو بے نقاب کیتا ہے۔ حقیقت یہ ہے کہ مودی حکومت کی طرف سے اختیار کی جانے والی پالیسیاں سن جڑی صورتحال پیدا کیتی ہے، اس کے اتنے ہر شعبہ زندگی تھی تعلق رکھنے والا انسان پریشان ہے۔ انسانی حقوق تے علمبردار ممالک اور اداراں دی یہ ذمہ داری بنتی ہے کہ وہ بھارت وچ اقلیتاں دے بنیادی انسانی حقوق تے تحفظ کو یقینی بنانے دے واسطے عملی اقدام کرن۔